اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفثہ بسم اللہ الرحمن الرحیم۔ یہ ایکو بند کرو، یہ پہلو ہی بولن دیا میرے تو۔ وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ۔ وقال النبی صلی اللہ علیہ وسلم خیرکم من تعلم القرآن وعلم۔ سامعین حضرات، اللہ پاک دی حمد و ثنا تو بعد درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسے۔ حضرت قاری ارشد صاحب نے اج دے اس پروگرام دا انعقاد کیتا ہے۔ بچیاں دے مدارس دے اندر داخلے ہو رہے ہیں، قرآن شان قرآن اور فضیلت علم والعلماء دے حوالے نہ شان قرآن دا مضمون دیتا گیا ہے۔ میں اسے حوالے نہ انشاءاللہ چند گزارشات تو احباب دے گوش گزار کرانگا۔ نبی علیہ السلام دے آن تو پہلے حضرت ابراہیم علیہ السلام نے جڑی دعا کی تھی سی نا بیت اللہ دے بنان تو بعد، اس دعا تے غور کیتا جائے کہ حضرت ابراہیم علیہ السلام نے وہ دعا دے الفاظ پہلے پارے دے اندر موجود نے۔ وہ الفاظ کی نے ربنا وابعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَيُزَكِّيهِمْ إِنَّكَ أَنْتَ الْعَزِيزُ الْحَكِيمُ۔ حضرت ابراہیم علیہ السلام نے جدو بیت اللہ بنایا ہے، بیت اللہ پوری کائنات دے مسلمانہ دا محور اور مرکز ہے، اور بیت اللہ ایک ایسی سرزمین ہے، ایسا گھر ہے کہ جتھے اللہ نے اج تک کرونا دی وبا نو داخل نہیں ہون دیتا۔ دوویں حرمین اس کرونا دی وبا تو محفوظ نے۔ 1 اکتوبر 2020 تو لگ کے اور 31 جنوری 2021 تک سروے کیتا گیا ہے۔ 4 مہینے دے اندر ٹوٹل 57 لاکھ لوکاں نے نمازاں پڑھیاں، اور 20 لاکھ بندے نے عمرہ کیتا ہے۔ یہ جنہیں عمرہ کرنے والے نمازاں پڑھنے والے لوگ نے نا، انہاں دا کرونا ٹیسٹ کیتا گیا ہے، انہاں بندیاں دے وچوں کسے ایک بندے نو بھی کرونا نہیں نکلیا۔ اور یہ بات اس نتیجے تے مکے دے اندر جدے اندر حرمین دے امام موجود سن، ایک بہت بڑا اجلاس ہویا ہے، او دے اندر پھر دسیا گیا ہے کہ مکہ اور مدینہ دے اندر جڑی حرمین دی حدود ہے نا، اس حدود دے اندر کرونا دی وبا داخل ہی نہیں ہوئی آج تک۔
تو لہٰذا بیت اللہ بنان والے کون نے؟ خلیل اللہ. تے جیڑا پیچھے اٹا پھڑا رہا ہے وہ ذبیح اللہ، یعنی باپ بھی نبی، مستری بھی نبی تے مزدور بھی نبی. جدوں بیت اللہ بن گیا ہے تے او دی آبادی واسطے ہن خطیب چاہیے. مساجد چ جنیاں مرضی ٹیلاں لا لئیے، کلین پا لئیے، کروڑاں روپیے لا لئیے، جب تک خطیب اچھا نہیں ہوئے گا مسجد آباد نہیں ہوئے گی. عالم اچھا نہیں ہوئے گا مسجد آباد نہیں ہوئے گی. تو حضرت ابراہیم علیہ السلام نے دعا کی تھی اللہ ایتھے رسول بھیج انہاں دے وچوں انہاں دے وال. او دے آن دا مین مقصد کی ہے یتلو علیہم آیاتی کا، انہاں نو ایتاں پڑھ پڑھ کے سنائے، وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ، ایک قرآن پڑھائے تے دوجی حدیث پڑھائے. کتاب تو مراد قرآن ہے، حکمت تو مراد محمد دی حدیث ہے صلی اللہ علیہ وسلم. جننے بریلوی حنفی علماء نے نا سارے نے اپنی اپنی تفاسیر چے ایمانہ لکھیا ہے. تفسیر کبیر اٹھا لو امام رازی دی، روح المانی اٹھا لو الوسی دی، تبیان القرآن مولوی غلام رسول سعیدی دی، ضیاء القرآن پیر کرم شاہ دی، اس طرح اضواء البیان مختار احمد شنقیطی دی. یہ جننے مفسر نے نا حنفی علماء بریلوی سب نے کیا کتاب تو مراد قرآن ہے اور حکمت تو مراد محمد دی حدیث ہے صلی اللہ علیہ وسلم. یعنی حضرت ابراہیم نے بھی جڑی دعا کی تھی ہے نا وہ دعا دا لب لباب ہی ہے کہ اللہ وان کے نبی انہاں نو قرآن تے حدیث پڑھائے. قرآن اور حدیث دی جڑی تعلیم ہے اصل علم اے ہی ہے. اب باقی جنہ علم ہے نا کوئی بی اے کردا ہے، ایم ایڈ کردا ہے، بی ایڈ کردا ہے، ایم بی بی ایس بندا ہے، لا کردا ہے، اے علم نہیں اے ہنر ہے. اصل علم اے یہ قرآن حدیث دا اور اے دی عظمت ہی نبی علیہ السلام نے بیان کی تھی. ہن دوسرے نمبر تے اللہ نے پھر دعا سنی هو الذی بعث فی الأمیین رسولا منہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن کانوا من قبل لفی ضلال مبین. اللہ دینے اسی اونا امیاں دے وچوں رسول پیج دیتا ہے. نبی علیہ السلام دی صفت بھی امی ہے. الذین یتبعون الرسول النبی الامی الذی، نبی خود بھی امی نے تے آئے بھی امیاں دے وچوں نے. حرزا للامیین، تے امیاں دے نگہبان بن کے آئے نے. میرے پیغمبر آئے بھی امیاں دے وچوں نے، لیکن امی دی نسبت جدو ساڑھے وال ہوئے گی اے دا معنی ان پڑھ ہوئے گا. جدو امی دی نسبت آمینہ دے لال وال ہوئے گی پھر ان پڑھ نبی نہیں کہنا، بلکہ امی انہوں کیا جاندہ ہے جڑا کسے انسان کو لو نہ پڑھیا ہوئے، ڈائریکٹر اب رحمان کو لو پڑھیا ہوئے. ساڑھے نبی دا استاد کون سی؟ بولو. اسی اے ہی رولا پانے ہیں وہ نبی ہندہ ہی ہوئے جنہوں رب خود پڑھائے ہو دا زمین تے استاد کو نہیں ہندہ. میں کہا مرزے کانے اولو دے پٹھے نو نبی ماندے ہو، اے دے استاد انہوں کان پھڑا کے چھتر مار دے ہنے انہوں ہوندہ کچھ نہیں سی، پرلے درجے دا للائق سی. تے جیڑا ماسٹرہ کو چھتر کھائے وہ نبی نہیں ہوندہ، وہ بول دے نہیں، وہ نبی نہیں ہوندہ. نبی دے استاد کون نے؟ اللہ. استاد شاگرد نالو آلہ ہوندہ ہے. مائیکل ہارٹ ایک گزرے ہے بہت بڑا عیسائی رائٹر، انہیں کتاب لکھی دنیا کے 100 عظیم انسان. انہیں وہ مین ٹائٹل دے اتے لکھیا ہے کہ دنیا دا سب تو عظیم انسان جڑا ہے وہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. انہوں کسی نے سوال کیتا بھی تو عیسائی ہے تو لکھنا ہی حضرت عیسیٰ دا نا، تو مسلمانہ دے نبی دا کیوں لکھے؟ انہیں کو جڑا جواب لکھے انہوں نے کمال کر چھڑی. انہیں کہا میں دنیا دے ہر بندے دی سیرت دا مطالعہ کیتا ہے، کہے دے 5 استاد، کہے دے 10 استاد، کہے دے 12 استاد.
وہاں دنیا دا ایک واحد شخص محمد رسول اللہ جدا زمین دی دھرتی تے اللہ نے استاد بنایا ہی کوئی نہیں، انہوں پوری کائنات دا استاد بنا کے بھیجے ہے۔ نبی علیہ السلام دی حدیث بھی ہے نا، انما انا بعثت معلما، میں پوری کائنات دا استاد بنا کے بھیجا گیا۔ ہن نبی علیہ السلام نے کی پڑھایا؟ قرآن اور حدیث۔ آئے کنہ چو؟ مکے چن چڑھیا جد لو ہوئی، سونا کالی کفر دی رات مکان آیا، راہ پلیاں جاندیاں رائیانو، گلی باغ بہشت وخان آیا، پھسے ہوئے سل جیڑے وچ گناواں دی دل دل، مشفق باؤں پھڑ بنے لا نے آیا، آؤ دیو مبارکہ سانو لوکو، ساڑے سترے نصیب جگہ نے آیا۔ نبی علیہ السلام آئے، قرآن پڑھایا، حدیث پڑھائی۔ جڑے بدو سن پرلے درجے دے، جڑے ایک دوسرے دے دشمن سن، جڑے چور سن وہ مالاں دے محافظ بن گئے، جڑے زانی سن لوکاں دیاں عزتاں دے رکھوالے بن گئے۔ یہ قرآن دی برکت ہے۔ نبی علیہ السلام نے قرآن پڑھایا ہے، اس واسطے کیا گیا ہے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ، فرمایا ہے قرآن اسی نازل کیتا ہے، یہ دے اندر شفا بھی ہے، رحمت بھی ہے مومنین واسطے۔ میرے بھائیو، ایک قرآن جیڑا ہے ساریاں کتاباں دی سردار کتاب ہے۔ تفسیر کبیر دے اندر امام رازی نے صحف ابراہیم و موسیٰ دے تات ایک روایت آندی ہے، حضرت ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ نو پوچھ رہا انہوں نے اللہ دے رسول آسمان تو کنیاں کتاباں نازل ہوئیاں نے؟ جگاں دے پیر فرماندے نے 104 کتب نازل ہوئیاں نے۔ ایسی سننے ہیں نا 4 کتاباں، اسمانوں کنیاں کتاباں 4 سن دے آئے، لیکن آقا فرماندے نے ابو سعید 104، صرف 4 نہیں، 10 صحیفے حضرت آدم تے، 10 صحیفے نبی ابراہیم تے، 50 صحیفے نبی شیش تے، اور 30 صحیفے نبی ادریس تے۔ کنے ہو گئے 100؟ تورات نبی موسیٰ تے، انجیل نبی عیسیٰ تے، داود نبی زبور نبی داود تے، قرآن ساڑھے محبوب تے۔ 103 کتاباں دی سردار اللہ نے بنایا ہے، تے صرف قرآن نو بنایا ہے۔ کسے صحیفے نو، کسے کتاب نو اللہ نے اپنی کلام نہیں آکھیا، دنیا دے اندر صرف کلام آکھیا تے قرآن نو آکھیا۔ اور جیڑا بندہ چاہتا ہے کہ میں اپنے رب نہ ڈائریکٹ گلاں کراں، وہ اللہ دا قرآن پڑھے۔ ہن قرآن صرف رمضان چی پڑھے ہے، بعد میں پورا سال ٹھپ کے رکھ چھڑنے۔ ساڈے گھراں وچ قرآن پیا رہندا ہے۔ تھوڑے فیصل آباد دا واقعہ ہے، ایک مولوی صاحب دی دعوت کی تھی، وہ کو ریال پے سن اتے ٹیبل تے، تو اون قرآن پیا ہی کولو، وہ مولوی صاحب نے قرآن کھولیا، ریال وچ رکھ دیتے، وہ قرآن پھڑ کے انہاں پراں رکھ چھڑیا۔ وہ بڑے باسن ہوئے گھر والے، مولوی صاحب آئے نے تے ریال چوک کے لے گئے۔ پورا سال لنگ گیا، بالکل سچا واقعہ جی، پورا سال گزر گیا۔ اگلے سال جدو آئے نا تو پھر انہوں نے مولوی صاحب دا امتحان لین واسطے ریال اتھے ہی رکھے، وہ ٹیبل تے ہوئی پڑے نے، اتھے انہوں کچھ چیز ہے کوئی نہیں سی، انہوں پھڑ کے پراں رکھ چھڑے۔ وہ گھر والے نو بڑا غصہ سی پورا سال۔ وہ جدو ریال انہوں پھڑے نا، انہوں نے کہا جی تھوڑے ریال نے، انہوں نے کہا مولوی صاحب پچھلے سال لے گئے تو ہن بھی لائیو۔ جدو انہوں نے اینی گل کی تو مولوی صاحب ٹھائی مار کے رون لگ پے۔ انہوں نے کہا مولوی صاحب روئے کیوں ہو؟ وجہ انہوں نے کہا رویا اس واسطے نہیں، تو ہاں میری ذات تے الزام لایا، رویا اس واسطے ہاں پورا سال گزر گیا تو ہاں قرآن ہی کھول کے نہیں ویکھیا۔
میں تے ریار رکھے سن قرآن چ بھی سویرے قرآن انہاں پڑھنا ہے، قرآن دے وچوں آپ ہی کر لیں دے، تے پورا سال ہو گیا تساں قرآن نہیں کھولیا۔ جدو قرآن ان لیا گیا وہ جو پیا سی، جدو انہوں کھولیا تو دے وچ پیسے، انہیں کیا اے پیسے نے وچ اس طرح قرآن پیا سی، میں پھڑ کے تو دے وچ رکھ دیتے، میں قرآن تے بندہ روز ہی پڑھدا ہے، جدو کھولن کے وچوں کڑ لیندے۔ تے مینوں افسوس اور رونا اس بات دا نہیں آیا کہ تہاں میری ذاتیات دے اوتے الزام لایا، رونا منوں اس بات دا آیا کہ اللہ دا قرآن ہے، اہل حدیث ہو تسی، دیندار گھرانہ ہے، تے پورا سال قرآن اوویں ہی پیا رہا ہے، کیوں نہیں قرآن اسی پڑھ دے؟ رمضان گزر گیا، مساجد ویلیاں ہو گئیاں، وہ شیطان نو بنیا سی نا رمضان چ، وہ جدو کھلیا ہے وہ اپنے ساتھی کٹ کے لے گیا مسیطہ سے، انہیں کہا وہ تھی کدھر پہ پہنچ رہے ہو، ادھر آؤ میرے نال، تھی میرے ہو، کیوں جی قاری صاحب؟ وہ شیطان اپنے بندے لے گیا ہے، رحمان والے مسیطاں چ رہ گئے نے، شیطان والے نس گئے نے، انہیں کہا ہن سال بعد پھر میں رمضان چ جدو بننا گا نا ادو مسیطے ہونا تو ایک بندہ مجھے کہنے لگا مولوی صاحب آپ کہندے ہو ایک نماز پڑھیے 70 نمازاں بندیاں نے تے پورے مہینے دیاں ٹوٹل کرو تے سال دیاں وچ نہیں آؤندیاں، بول دے نے یعنی رمضان چی روزے رکھے جاندے نے۔ نبی پاک نے سوار اور جمعرات دا روزہ پوری زندگی نہیں چھڑیا، ہر مہینے دے ایام 20 3 روزے ہر مہینے دے نبی پاک نے پوری زندگی نہیں چھڑے، بھی یہی کیوں نہیں رکھ دے؟ قرآن رمضان چی پڑھنا ہے، پورا سال نہیں پڑھنا، رمضان چی صدقات و خیرات کرنے نے پورا سال نہیں لوڑ، رمضان چی دعاواں کیتیاں نے پورا سال دعا دی لوڑ ہی کوئی نہیں، رمضان چی ہمدردی خیر خائی صلہ رحمی کرنی ہے پورے رمضان چ نہیں، رمضان چی غیبت چگلی تو پرہیز کرنا ہے، گالی تو پرہیز کرنا ہے، پورا سال نہیں۔ اتو آواز آندی ہے زندگی رمضان جیسی بنا لا، موت تینوں عید جیسی دے دیا گا، ایک باری تو زندگی بنا کے ویکھتے صحیح۔ نبی علیہ السلام نے فرمایا جیڑا بندہ چاہتا ہے کہ میں رب نہ ڈائریکٹ گلاں کراں، وہ اللہ دے قرآن دی تلاوت کرے، یار ایک رکوع ہی پڑھ لیا کرو روز دا، صرف ایک رکوع، میں تھانوں یہ نہیں پہندا تو ہی پارا پڑھو 2 پارے پڑھو، ایک رکوع ہی پڑھ لیا کرو، بلا ناگا پر پڑھیا کرو، مہینے دے وچ 2 پارے تسی ختم کرو گے، ایک رکوع بھی پڑھو گے پھر بھی قرآن دی برکت بڑی ہے۔ جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام کو ایک صحابی آندا ہے، آن کے آندا ہے محبوب جی میرا چھوٹا پائی ہے وہ کر دے اندر قرآن ہی پڑھی جاندا ہے تے میرے نال کام نہیں کردا، میں سارا دن کلا ہی مزدوری کرنا محنت کرنا وا تے او میرے نال کام کوئی نہیں کردا، تے اللہ دے رسول انہوں سد کے سمجھاؤ قرآن فجر تو بعد پڑھے تے مغرب تو بعد پڑھے تے میرے نال کام بھی کریا کرے۔ آقا فرماندے نے اوے اللہ والیا مزدوری تو کرنا ہے، قرآن او پڑھدا ہے، او دے قرآن پڑھن دی وجہ تو اللہ رزق تینوں پیا دیندا ہے۔ ایک حدیث اور سن لو تے کلیجے ٹھر جان گے، آقا فرماندے نے ایک بندہ جیڑا ہے وہ قرآن پڑھدا ہے پیا، دوسرا بندہ کول دعا پیا کردا ہے، تیسرا بندہ کول نفل پیا پڑھدا ہے، نفل پڑھن والا بھی نفلاں دے اندر رب کولوں منگدا ہے پیا تے دعا والا بھی اللہ کولوں منگدا ہے پیا، تے جڑا قرآن پڑھ رہا ہے نا وہ صرف قرآن ہی پڑھی جاندا ہے، وہ منگدا نہیں۔ آقا فرماندے نے جڑا دعا چ منگدا ہے اونوں تاں ملنا ہے، جڑا نفلاں چ منگدا ہے اونوں تاں ملنا ہے، قرآن پڑھن والا منگدا نہیں وہ قرآن ہی پڑھی جاندا ہے۔ آقا فرماندے نے قرآن پڑھن والے نو اللہ بغیر منگل تو عطا کری جا رہے نے۔ اس واسطے قرآن نہ محبت پاؤ، ایک لفظ پڑھیے تو کنیاں نیکیاں نے 10، رمضان چ پڑھیے تو کنیاں نے 70، کنا فائدہ ہے؟ ایک لفظ تے ایک رکوع پڑھاں گے کنیاں نیکیاں لکھیاں جان گی، عزم بالجزم لے کے جاؤ کہ انشاءاللہ ہر روز قرآن پڑھنا ہے، کہو انشاءاللہ۔ دوسری بات قرآن نو پڑھنا بھی ہے تے قرآن نو پڑھانا بھی ہے۔ اے جڑے بچے نے یہ اللہ دی بہت بڑی نعمت ہے، انہاں بچیاں نو قرآن دی تعلیم نہ آراستہ کریے، انہاں بچیاں نو قرآن دے حافظ بنائیے، انہاں بچیاں نو دین دے عالم بنائیے۔
جیڑا بندہ یہ چاہتا ہے کہ مرن تو بعد قیامت تک میری قبر چ TCS سواب دا جاری رہے، وہ اپنے ایک بچے نو قرآن دا حافظ بنا جائے۔ چلو 4 بچے نے، ایک ہی دے دیو اللہ دے راہ چ، ایک ہی کاری ارشد صاحب نو دے دیو، بول دے نہیں اہی تھوڑے کو پیسے نہیں مانگدے، نہ تھوڑے کو چندہ مانگنے ہیں، اسی نے صرف بچہ داخل کراؤ۔ حضرت عیسیٰ علیہ السلام قبرستان دے وچوں پہ گزر دینے، امام رازی لکھ دینے ایک قبر دے وچوں آگ شولے پہ مار دیئے تے نبی عیسیٰ نے اللہ میری آنکھ نے آج تک ایویں دی آگ نہیں ویکھی، اللہ دا جرم کیے قصور کیے، فرمایا عیسیٰ جدوں واپس آؤ گے پھر میں دساں گا۔ واپسی آؤندے نے حضرت عیسیٰ علیہ السلام تے قبر دی نار گلزار بن گئی ہے، اللہ جاندیاں نار سی آؤندیاں گلزار گل کی ہے، فرمایا میرے عیسیٰ میں اے نہیں دسنا کنہ گناہاں دی وجہ تو میں اس بندے نو عذاب پیا دینا سا، انہاں دے عیباں تے پردے میں نہ پاواں تے کون پائے، تے اے میں دس دینا ہے دی قبر دی نار نو گلزار کیوں بنایا ہے، اے دے مرن تو بعد بچہ پیدا ہویا ہے، آج دے بچے نے پہلی دفعہ بسم اللہ پڑھی ہے، مینوں عرش بری تے حیا آ گئی ہے، اے دے بچے دے بسم اللہ پڑھن دی وجہ تو میں دی قبر دی نار نو گلزار بنا چھڑے آئے۔ بچہ بسم اللہ پڑھے تے پیو دی قبر ٹھنڈی ہو جائے، جے بچہ حافظ قرآن ہی بن جائے، بولو بچہ حافظ قرآن بن جائے۔ قرآن ایک ایسی کتاب ہے جڑی اللہ دی کلام ہے، اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔ اے قرآن اتاریا سہ دی حفاظت بھی، تورات دی حفاظت دا ذمہ اللہ نے نہیں جے لیا، تائیں ایتھے تورات کچھ ہو رہے، ادھر پرا برطانیہ ہی ٹر جو اتھے ہو رہے، اگے ٹر جو ہو رہے، پوری دنیا دا چکر لگا لو، قرآن جیڑا پاکستان چے اوئی ہندوستان چے اوئی یورپ دے ممالک چے، قرآن دی زیر نو کوئی زبر نہیں کر سکیا، زبر نو زیر نہیں کر سکیا، پیش نو شد نہیں بنا سکیا، شد نو جزم نہیں بنا سکیا، جیڑا مینوان قرآن ایتھے حفاظ پڑھ دینے، اے قرآن یورپ دے ممالک یہودیاں تے عیسائیاں دے ملکان جو پڑھیا جا رہے ہیں۔ اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ۔ منو ایک واقعہ یاد آیا، دلی دا چوک ہے تے عیسائیاں دا پادری ہے، تے انہیں نا انجیل تے مسالہ اس قسم دا چاہ رہا، انہوں آگ نہیں لگ دی، چوری صاحب آگ نہیں لگ دی مسالے نو، وہ مسالہ چاڑ کے نا تے دلی دے چوک چ پادریاں آندا مسلمانوں تسی آندے ہو ساڈا قرآن سچا ہے، میں کہنا میری انجیل سچی ہے، آجو ایتھے آگ جلا لینا، تسی اپنا قرآن سٹو میں انجیل سٹ دینا، جڑا سچا ہوئے گا وہ دی کتاب بچ جائے گی، جڑا جھوٹا ہوئے گا وہ دی سڑ جائے گی۔ شاہ عبدالعزیز دہلوی مرد مجاہد زندہ سن، مسلمان کٹھے ہو گئے انہاں کو گئے، شاہ صاحب آئے دلی دے چونک جاندے نے کی آنا ہے بھائی، اے جی اے گل ہے، شاہ صاحب آندے نے گل ہے، تو آنا قرآن آگ جی سٹ دئیے، ساڑی غیرت گوارا نہیں کر دی کہ اسی قرآن نو پڑھ کے آگ چ سٹ دئیے، اسی تے قرآن نو بے وضو ہاتھ لانا برداشت نہیں کر دے، اسی قرآن نالوں اچھا بہنا برداشت نہیں کر دے، تو آنا قرآن آگ جی سٹ دئیے، اے نہیں ہونا، انجیل تیری ہے قرآن میرا ہے، تو انجیل اپنے سینے نہ لا لے تے میں قرآن اپنے سینے نہ لا لینا وا، ایتھے دلی دے چوک چ اسی اگ بال لینے ہاں، چھال تو بھی مار دے چھال میں بھی مار دینا وا، جڑا سچا ہوئے گا سنے کتاب ہی سڑ جائے گا، جڑا جھوٹا ہوئے گا سنے کتاب ہی سڑ جائے گا۔ عیسائیاں دا پادری دلی دے چوک چ نس پیا، کہنے لگا منو پتا ہوندا شاہ عبدالعزیز ورگے مرد مجاہد زندہ نے، جڑا مسالہ میں انجیل نو چاڑ کے آیا سا اپنے بدن نو بھی چاڑ کے ہونا۔ ایک انگریز پہ یہودی بیٹھے نے، انگریز یہودی نو آندہ ہے نا مسلمانہ دے میں غالب کی میں آ سکنا، چاند ٹوٹرو مسلمان، وہ تو تعداد دے لحاظ نہ مسلمان تھوڑے سن پر ہے غالب سن، ہن تعداد دے لحاظ نہ پوری آل ورلڈ دنیا دے اندر مسلمان یہودیاں عیسائیاں نالوں زیادہ نے پر ہے مغلوب نے،
مغلوب نہ ہون تے اج فلسطین دے اندر بیت المقدس تے آن کے یہودی حملہ کر رہے. تھوڑے مسلمان ممالک نے انہاں کو اسلحہ نہیں, انہاں کو ایٹم نہیں, انہاں کو فوجا نہیں, کیڑی چیز ہے؟ اور مسلمانوں دا پہلا جڑا کعبہ ہے وہ بیت المقدس ہے. جے حضرت عمر کلہ ہی جا کے بیت المقدس دیاں چابیاں لے سکدا ہے تے اج انہاں مسلمانوں نوں کی ہویا؟ بول دے نہیں یہ اتھے ہی پر اللہ ابابیلاں بھیج دے, ابابیلاں بھیج دے آن کے بچان. وہ بھئی ابابیلاں ادو آئیاں ہیں جدو کوئی بھی نہیں سی. ہن مسلمان ممالک موجود نے, فوجاں موجود نے, اسلحہ نیاب ہے, نیاب تو نیاب اسلحہ انہاں دے کول. بیت المقدس دی حفاظت کرنا ہر مسلمان دا حق ہے. فلسطینیاں دی مدد کرنا ہر مسلمان دا حق ہے. ہن یہودی انگریز نو آندا ہے, یہودی قرآن تھلے رکھ ہے, اتے اپنا معاذ اللہ پیر ماردا ہے, آندا جب تک انہاں کو قرآن موجود ہے نا, انگریز نو آندا تو انہاں تے غالب نہیں آ سکدا. آندا گل ہی کو نہیں, قرآن دے نسخے جلا دینے. تھوڑے جے چند ٹوٹرو تے مسلمان نے مسیتاں چوں نسخے کڈدا تے جلا دیندا ہے. قرآن دے نسخے لوکاں دے گھراں چوں کٹھے کردا جلا دیندا ہے تے بڑا راضی بیٹھا ہے انگریز مسلماناں تے غالب آ جاواں گا. تے انگریز دا وزیر مسجد دے کولوں دی صبح دا ٹائم گزردا پیا تے مسجد دے سین چ کھلو کے ککھاں تو نبینا ہے تے عمرے دی 9 سال ہے, رب دے قرآن دیاں تلاوتاں پیا کردا ہے. وزیر جا کے انگریز نو آندا ہے تو انہاں تے غالب نہیں آ سکدا. اے کیوں کی گل ہے؟ فرمایا انہاں دے قرآن دے نسخے تے جلا دویں گا پر انہاں دے سینیاں چوں کون کڈے گا؟ اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ. اے قرآن نو اتاریا بھی اسیں, یہ دیاں حفاظتاں رب نے قیامت تک کر کیویں کیتیاں نے. بچے نکے نکے قرآن دے حافظ نے, بچیاں حافظاں نے, بڈھے قرآن دے حافظ نے, نبینے قرآن دے حافظ نے. اور جنہ نبینیاں نو قرآن یاد ہوندا جے دوجیاں نو نہیں جے ہوندا. پاکستان دا سروے کرو, مسیتاں تھوڑیاں دے حافظ بہتے. یہ قرآن دا اعزاز ہے. کسے کتاب دا حافظ نظر نہیں آئے گا. تورات, انجیل, زبور, صحیفیاں دا کتے کو حافظ نظر نہیں آئے گا. یہ قرآن دے حفاظ موجود نے. الحمدللہ قرآن قیامت تک اللہ نے لوکاں دے سینیاں چ محفوظ کر دیتا ہے. اور یہ جڑے قرآن دے قاری نے نا حافظ, جنہ دی یہی عزت احترام توقیر نہیں کر دے, جڑے بندے نو زنانی کر دو یار سالن نہیں پہنچتی مسیتے مولوی دے چڑھیا نہیں دارے. جڑا بابا گھروں نوہاں کو تنگ مسیتے مولوی او دے تو تنگ. بول دے نہیں. نمازاں بھی پڑھی جانے ہیں, جمعے بھی پڑھی جانے ہیں, مولویاں دے توے بھی لائی جانے ہیں, غیبتاں بھی کری جانے ہیں. حضرت مولانا عبداللہ ناصر رحمانی فرماندے ہوندے نے حافظہ اللہ, کسے عالم دی توہین کرنا عالم دا گوشت بڑا کڑوا ہے. جڑا کسے خطیب عالم دی توہین کردا رب دنیا قیامت تک اس بندے نے کدی اللہ وفا نہیں کردا. اس زندگی دے اندر ایک موڑ آئے گا, اللہ انہوں وہ سزا دے گا جڑی دنیا ویکھے گی. میں جمعہ تو پچھلا جمعہ پڑھا, عربی دی ایک کتاب ہے سیر و علام النبلاء. علامہ حضرت ابراہیم ادہم رحمہ اللہ بڑے ولی کامل گزرے نے, حافظ الحدیث گزرے نے. انہوں نے ایک قول ہے, قول کی لکھیا ہے, اے جڑے علماء رات نو سفر کرتے ہیں نا دین واسطے, دن رات تبلیغ واسطے, حضرت ابراہیم ادم فرماندے نے رحمت اللہ علیہ, انہاں دے سفر دی وجہ تو اللہ امت دیاں پریشانیاں تے دکھاں نو دور کردا ہے. یہ معمولی لوگ نہیں جڑے قرآن و حدیث دے عالم نے. صوفی عبداللہ رحمہ اللہ نو کوئی عالم دین یا خطیب ملنے واسطے جاندا نا تو اندروں ننگے پیری آن کے دا استقبال کر دے, پھر ننگے پیری باہر جا کے انہوں ودیا کر دے. کسی نے سوال کیتا صوفی صاحب
تسی اللہ دے ولی ہو تھوڑی رب نہیں موڑدا جنہیں علماء ہوندے نے بڑا اگوں وانڈی استغفار تے ننگے پیری تے کہن پتہ انہاں جواب کی انہاں کہا صوفی عبادت کردا ہے حجرے چ اپنے واسطے یہ لوگ سفر کرتے ہیں لوکاں دی اصلاح واسطے جتھے دنے کو نہیں گزردا ہے رات نو سفر کرتے ہیں اس واسطے انہاں لوگاں واسطے میں رات نو تہجد بھی دعا کرنا کہ جیڑا کام اے لوگ کر رہے ہیں دن رات اپنا گھر بار چھڈ کے اللہ دے دین واسطے یہ سفر کرتے ہیں انہاں واسطے صوفی عبداللہ دعاواں نہ کرے اور انہاں دا ادب و احترام نہ کرے کیویں ہو سکتا ہے نبی دے صحابی حضرت معاذ بن جبل قید رضی اللہ تعالی عنہ انہاں نو آقا یمن واسطے یمن دے اندر تبلیغ واسطے لگے نے بھیجن تے آقا نے حضرت معاذ نو بایا اونٹنی تے مہار نبی علیہ السلام نے خود پڑھی ہے تے آپ پیدل جا رہے ہیں تے معاذ اونٹنی تے بیٹھے فرمایا معاذ کہیں اللہ رسول تسی پیدل منو اتے آقا فرماندے نے معاذ اتے ہی بیٹھا رہا تو بڑے وڈے مشن تے جا رہے ہیں تو اللہ دے دین دا مبلغ بن کے جا رہے ہیں اس واسطے میں محمد تینو مدینے تو باہر ودیا کرن واسطے جا رہے ہیں سبحان اللہ انہاں علماء دی قدر کیا کریا کرو اے جنہاں دے پیچھے نمازاں پڑھ دیو انہاں دی عزت و احترام کیجئے حدیث ہے لا تسب الدیق جڑا مرغا آزان دیندا ہے انہوں گالی نہ کڈو تے جڑا جماعت کرائے انہوں گال کڈ لینی چاہیے بولتے نہیں اللہ علماء دا خطباء دا کاریاں دا اللہ قدر کرن دی توفیق عطا فرمائے تو میں بات کر رہے ہیں کہ حدیث لگا سنان تھانوں نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے بعض جسم ایسے نے جنہاں نو قیامت تک قبر دی مٹی کھائے گی نہیں جی میں انہوں نے دفن کرنا ہے نا انہوں قیامت تک وہ بھی قبر چ رہنا ہے انہوں دا کفن بھی میلا نہیں ہونا پہلے وجود انبیاء دے وجود نے دوسرے نمبر تے شہداء دے وجود نے تیسرے نمبر تے اولیاء الرحمن تے صحابہ دے وجود نے تے پنجویں نمبر دے اتے قرآن دا کاری تے قرآن دا حافظ ہے جدو اے دنیا تو فوت ہوندہ ہے وَأَوْحَا إِلَى الْأَرْضِ لَا تَأْكُلِي لَحْمَهُ اللہ زمین وال وحی کر دینے ہے زمین نے تیرے اندر میرے قرآن دا کاری تے حافظ پہ آؤندہ ہے او دا گوشت نہ کھائیں زمین آن دیئے بول کے اللہ میں کیویں کھا سکنیاں او دے سینے تے تیرا قرآن ہے اینا فقیران دی عظمت ویہلا کنی ہے جڑے مسلیاں دے بہ کے قرآن سنان دینے پڑھان دینے ایک حدیث اور سن لو حضرت ابو ہریرہ راوی نے رضی اللہ تعالی عنہ یہ حدیث ہے مسند ابی ہریرہ دے اندر حسن درجے دی روایت ہے ضعیف نہیں حضرت ابو ہریرہ کون صحابی نے جنہ نبی علیہ السلام کو 3 سال دے اندر 5374 حدیثاں زبانی یاد کی تھی کہ جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام کو بیٹھے نے آندے نے اللہ دے رسول منو کسے بات دی نصیحت کر دے ہو آقا فرماندے نے ابو ہریرہ قرآن پڑھیا کر تے قرآن پڑھایا کر قرآن سکھیا کر کے قرآن سکھایا کر اللہ دے رسول میں قرآن پڑھاں گا پڑھاواں گا سکھاں گا سکھاواں گا تے منو کی ملے گا فرمایا ابو ہریرہ قرآن پڑھدا پڑھاندا دنیا تو مر جائیں گا بلا ناگا تیری قبر تے 70,000 فرشتہ تیری بخشش دی دعا کرے گا دیکھو نا کسی دی قبر تے دا باپ دعا کردا ہے بیٹا دعا کردا ہے کوئی رشتہ دار کو مولوی قاری خطیب دعا کردا ہے وہ بندہ کڈا خوش نصیب ہے جدی قبر دے اتے بلا ناگا 70,000 فرشتہ نازل ہو کے بخشش دی دعا کرے یہ کوئی معمولی لوگ نہیں یہ صفاں دے اتے بیٹھ کے پڑھنے والے انہاں مساجد دے وچوں مدارس دے وچوں ہی مولانا رفیق مدن پوری پیدا ہوئے نے رحمت اللہ علیہ مولانا صدیق کرپالوی پیدا ہوئے نے حافظ محمد گوندلوی سید داؤد غزنوی اسماعیل سلفی یہ سارے لوگ انہاں مدارس جو پیدا ہوئے نے مساجد جو پیدا ہوئے نے کیا آج اسماعیل سلفی پیدا نہیں ہو سکتا آج علامہ احسان نہیں پیدا ہو سکتا صرف وجہ کی ہے جوں قیامت نیڑے آ رہی ہے لوکی دین تو دور ہوندے جا رہے ہیں آج تو 20-25 سال پیچھے ٹر جو تے جامعہ سلفیہ دی تعداد ویکھو کنی سی بچیاں دی ہون جا کے پتا کرو کنی ہے
میں جدو سن 1995-96 پڑھنا ہونا نا 94-95 ادو جامعہ محمدیہ گجراں کی تعداد سی 1200-1300 لڑکا پڑھتا سی. ہوں جا کے پتا کرو 200 بندہ لڑکا سارا. یعنی لوگ دین تو اینا پیچھے ہٹ چکے ہیں. کسی بندے نو کہو اپنے بچے نو حافظ بنا کر مولوی چھڈو مولوی بنا کے بھوکا مارنا. اپنی ایمانداری نے دسو کدی کو مولوی بھوکا مردا ویکھیا جے؟ مولوی جدوں مرے گا اوور لوڈ ہو کے مرے گا. آفر کے مولوی تو مر سکتے. جیڑا مولوی بھوکا مرے وہ مولوی نہیں ہوندا. ہن تے مسول چونگیاں ضلع ٹیکسی انہیں نے ایک مردہ نال ہی کل شروع پھر تیجا پھر 10واں پھر 40 تو مولوی اگوں مسلح بچھا کے دعا یا اللہ 40 ہن تک ایک اور مر جائے. صحیح ہے. میں تھانوں کلیئر کٹ ایک سچی گل لگا سنان. بھائی مرزا بیٹھا نو پتہ ہے اکتالی بھی نا اتنے عارف والے دے کول ڈوگراں دا پنڈ ہے. ایو تے تقریباً کہا جو بریلویاں دا مولوی جواب دے گیا. میں کیوں بریلوی خدمت نہیں کرتے یار خدمت چ اگے ہوندے نے. انہیں کہا سارا کچھ ہی کرتے ہیں دانے بھی دیندے ہیں دودھ بھی دیندے ہیں چول بھی دیندے ہیں ہر چیز تنخواہ. تو میں گیا کیوں ہے؟ انہیں کہا 6 مہینے ہو گئے نے میں اتنے آیا تھوڑے پنڈ چ بابا ہی کو نہیں مریا. اتنے بندہ ہی نہیں کو مردا. یہ بالکل سچا واقعہ ہے. اور میرے بھائیو مولوی ہوئے بھوکا مرے تنخواہ تو بیچارے مولویاں دی اگے ہی 10,000 15,000 تے اہل حدیث تے ساڈے ماشاءاللہ بھرا آندے نے مسیح تے پیسے جننے مرضی لا چھڑو مولوی لوہے لے لیندا ہی ہونا چاہیے. وقتی طور تے مسلے تے کھلارو باج باری جی رکھ چھڑو. اللہ اکبر. کدی کسے مولوی نے احتجاج نہیں کیتا چوک چ کھلو کے گتے پھڑے ہون پہ ساڈی تنخواہ وداؤ. تے جس مولوی نے مطالبہ کیتا انتظامیہ نے تنخواہ اوندے نے مولوی جی بسترا چکو جاؤ مولوی بتھیرے تنخواہ نہیں ودنی. میرے بھائیو اے علماء دا طبقہ مولانا ابراہیم میر سیال کوٹی رحمت اللہ علیہ حضرت پروفیسر ساجد میر صاحب دے دادا جان شبان دے آخری ایام نے تے گھر آئے نا تے ماں بہ کے رون ڈئی ہے. بیبیو تسی بھی سن لو. حضرت امام بخاری دی والدہ محترمہ سی نا بخاری پیدا ہوئے تے اکھاں تو نبی نے اللہ تیرے کو پتر مانگ کے لیا سی انہوں محدث حدیث بناواں گی تے دتا ہی نبی نہیں دے چھڑیا. ہن سر سجدے چوں نہیں چکنا جب تک میرے پتر بخاری نو تو بنائی نہیں دے گا. آواز آئی سر سجدے جو چوک کے وے تے صحیح میں تیرے پتر نو اکھاں دی بنائی عطا کر دیتی. 11 سال دی عمر چ 70,000 حدیث امام بخاری نے زبانی یاد کی تھی تے 17 سال دی عمر دے اندر حضرت امام بخاری نو 6 لاکھ حدیث زبانی یاد سی. 90,000 اور اے جڑی صحیح بخاری لکھی ہے نا یہ 6 لاکھ حدیث دے وچوں 7,000 تے کچھ حدیثاں امام بخاری نے لکھیاں نے اور 16 سال دے اندر ٹوٹل امام بخاری نے بخاری شریف لکھی ہے. 8 سال حتیم دے اندر بہ کے رحمت دے پرنالے تھلے صحیح بخاری لکھی تے 8 سال روضۃ من ریاض الجنہ چ بہ کے بخاری لکھی. جدوں حدیث لکھ دے پہلو 2 نفل پڑھ دے ہیں. اللہ یہ بہت بڑا احسان ہے امام بخاری دا. قرآن تو بعد اگر روئے زمین تے صحیح حدیث ہے وہ صحیح البخاری ہے. اور الحمدللہ میرے جنہیں مدارس نے نا مسلک اہل حدیث پہلے سال تو لا کے آخر تک انشاءاللہ حدیث پڑھا دے رہے. جاؤ سروے کرو فیصلہ آباد دے پہلے سال نقبۃ الحدیث 100 حدیث ہے بلوغ المرام دوجے سال دوجا حصہ پھر تیسرا اگے پھر مشکات شریف نسائی ترمذی ابن ماجہ ابو داؤد مسلم بخاری 6 سال تے دوجے مدارس 6 سال فقہ تے 7ویں سال بخاری دا دورہ. وہ دورہ بھی اس واسطے کراندے نہ تقریب بخاری کرانی ہوندی ہے. قرآن حدیث صحیح معنی پڑھایا جاندہ ہے تے اہل حدیث دے مدارس چ پڑھایا جاندہ ہے. اور اہل حدیث دے ممبر و محراب دے اندر خطیب چھوٹے ہون یا بڑے ہون ہر خطیب قال اللہ و قال رسول دی گل کردا ہے. اہل حدیث دا دستور منشور رب دا قرآن محمد دا فرمان ہے صلی اللہ علیہ وسلم. ساڈے بزرگ بابے جڑے بیٹھے نے مولوی پٹریوں لتھے صحیح بابے پھڑ لیندے نے. صحیح گل یہ ساڈے نال زیادہ عالم نے جنہ مولانا رفیق مدن پوری نو سنیا ہے سید داؤد غزنوی نو سنیا ہے بابیاں نو کئی پرانے بابے جے ہیں. مولانا ابراہیم میر سیال کوٹی گھر ہے مار ہو رہی ہے. امار ہونی کیوں ہے؟ پتر ہونی اس واسطے ہاں برے صغیر پاک و ہند دے اندر تیرے ورگا عالم کو نہیں.
تو میں اج رونا اس بات کا ہے کاش میرا ابراہیم بھی قرآن دا حافظ ہوں تو وہ اگے مسلے تے قرآن سنا تو میں پیچھے کھلو کے سن دی ہوں وہ جڑے ماں دے آنسو سن مولانا میر ابراہیم سیالکوٹی دے دل تے اثر کر گئے اما دعا کر رمضان دا چن چڑھیا پہلے روزے پہلا پارا یاد کیتا راہ نو تراویح سنایا دوجے روزے دوجا پارا تیسرے روزے تیسرا رمضان دے 30 روزے بھی مکمل ہو گئے قرآن دے 30 پارے بھی مکمل ہو گئے اجے آندے بھابیاں جی ولی کونی ہے تو وڈا ولی کیڑا جے جدو ملن واسطے گئے نا گولڑا شریف پیر مہر علی شاہ نو تے اثر دی نماز دا ٹائم تے مولانا ابراہیم میر سیالکوٹی رحمت اللہ علیہ نو پیر مہر علی شاہ کہن لگے جماعت تو ہاں کرانی ہے میں تھوڑے پیچھے نماز پڑھنی مریدین کہن لگے بھابی یہ ساڈی یہ پیچھے نہیں ہوندی تے سارے مریداں نو کٹھیاں کر کے کہن لگے تسی بھابی دی رٹ لائیے کوئی دنیا چ ایسا بندہ دے وکھاؤ جنہیں 30 دن ہی قرآن حفظ کیتا جے 30 دن ہی کیتا تے مولانا ابراہیم میر سیالکوٹی نے کیتا یہ تو وڈا ولی کہڑا جے تسی بھابی آکھدے ہو میرے بھائیو 30 دناں چ حافظ عبد المنان وزیر آبادی رحمت اللہ علیہ اکھاں تو نبی نے تے باپ نے نبی نہ سمجھ کے مسجد دے اندر داخل کرا دیتا ہے چلو نبی نے تے 2-4 سورتاں قرآن دیاں یاد کر لوے گا تے کتے مسیح تے نماز پڑھا لوے گا ہن باپ دی جانے بلا انہیں قرآن دا بھی حافظ بن جانا ہے تے مسلم بخاری ابو داؤد ترمذی سیاستہ دا حافظ بن جانا ہے ایڈا وڈا محدث دنیا چ نہیں گزریا پنجاب دے اندر پاکستان چ حافظ عبد المنان وزیر آبادی دے شگرد سن سید داؤد غزنوی حافظ عبد المنان وزیر آبادی دے شگرد سن مولانا اسماعیل سلفی حافظ محمد گوندلوی اے جڑے کبائر شیوخ سن نا یہ سارے ہی شگرد سن مولانا عبد المنان وزیر آبادی دے تے دنیا تو باپ فوت ہویا تے خواب چ باپ ملیا ہے پتر عبد المنان دنیا کی قرآن تو پڑھنا جنت چ درجے میرے ودن ڈہل وہ یہ جڑے بچے حافظ بنا جاندے ہو نا ہن پیو دی میت اگے پئی ہوئے تے حافظ قرآن رو رو کے دعاواں کرے منو دسو تے صحیح پھر ہاں جی بچیاں دا ادارہ بھی ماشاءاللہ ہے بچیاں دے بارے چ نبی علیہ السلام نے فرمایا جس بندے دیاں 3 بیٹیاں نے نا وہ 3 بیٹیاں نو دین پڑھاندا ہے تربیت کردا ہے شادی کردا ہے نبی علیہ السلام نے فرمایا 3 بیٹیاں قیامت دے دن ستر من النار جہنم دی آگ دے اگے واڑ بن جان گیا ایک صحابی کہنے لگا اللہ رسول جی دیاں 2 ہون فرمایا جی دیاں 2 نے وہ بھی ہے جنت چ داخل ہوئے گا دوجی روایت چاہتا ہے جنت چ ڈائریکٹ بندہ وہ داخل ہوئے گا جڑا بندہ 3 بیٹیاں دی پرورش کردا ہے اس صحابی کہندا اللہ رسول جی دیاں 2 فرمایا 2 بھی جنت چ ڈائریکٹ ایک کہندا اللہ رسول جی دی ایک ہوئے فرمایا ایک بیٹی دی پالن والا وہ دی تربیت کرن والا قیامت دے دن جنت چ ڈائریکٹ داخل ہوئے گا اور دوجی روایت ہوندی ہے جڑا 2 بیٹیاں نو پالدا ہے 3 نو پالدا ہے انہاں دی تربیت کرنا جنت چ میرے نال ایویں ہوئے گا جویں 2 انگلاں نے اپنیاں بچیاں نو دین پڑھاؤ ایک مرد پڑھے ایک فرد پڑھے ایک خاتون پڑھے ایک خاندان پڑھے وہ بچی جدو پڑھے گی تو جس گھر چ اگے جائے گی پتہ نہیں اس گھر چ جا کے انہیں کنے کو لوکاں نو دین پڑھانا ہے پھر وہ کلی تو نہ پڑھی وہ تو پورا قبیلہ دے خاندان ہی اگے پڑھے نا اس ماں باپ دی کنی قدر ہے جدی بچی قرآن دی قاریہ تے حافظہ ہوئے صرف بچے ہی حفظ کرن تے ماں باپ نو تاج نہیں پہنایا جانا بچی بھی اگر تو ہاں حافظہ بنائیے پھر بھی ماں باپ نو تاج پہنایا جانا ہے اللہ اکبر میں تھانوں اپنی گل لگا سنان بالکل کلیئر کٹ میرے ابا جی فوت ہوئے میں جنازہ پڑھایا لاہور بھی پنڈ بھی بڑے بڑے قبائر علماء آ گئے شاہ سبتین شاہ صاحب اس طرح شیوخ الحدیث ربانی صاحب اور بھی کافی علماء پہنچے پیچھے ابائی پنڈ اتنے بھی جنازہ پڑھایا چند دن گزرے تو میری وائف تہجد پڑھ کے ستی تے خواب آیا میرے بزرگ جڑے نا سونے دے گھوڑے تے چڑھے نے تو گھر ساڈے آئے نے تو وائف میری آدھے ابا جی یہ گھوڑا کتوں لیا جے یہ سونے دا گھوڑا ہے یہ پر لگے نے اج تک ایویں دا گھوڑا نہیں ویکھیا تو کہن لگے پتر مینوں حافظ نے لے کے دیتا ہے میرے بارے چ نا مینوں آدھے ہوندے نا سناؤ حافظ صاحب کی حال ہے حافظ یار میری گل سن حافظ یار میری گل سن ایویں مینوں بلاندے ہوندے ہیں بزرگ میرے ہن دنیا مینوں حافظ یار کو نہیں کہندا بے تکلفی ہوندی ہے نا ایک تو کہن لگے مینوں حافظ نے لے کے دیتا ہے تو وائف میری کہندی اگوں سرور نے نہیں لے کے سرور میرا چھوٹا بھائی
पुत्र वो नमाज नहीं उठे सही तरह पढ़ता, उन्हें घटा लैके देना ही हाफज ने लैके दिता है। मकसद की है कि मेरा ये इलम, मेरा ये बोलना, मेरा दीन बयान करना मेरे बाप वास्ते मां वास्ते सदका जारी है। और ये ऐसा सदका जारी है कि जग्गा दे पीर फरमाते ने बंदा मर जाता है, 3 चीज़ां उहदे नाल मुनकते नहीं होंदियां। बंदा मर गया, दौलत इत्थे रह गई, जमीन इत्थे रह गई, वो वंड लई तेरे पिछलियां ने, ते सदकतुन जारिया मस्जिद बना दी है, मदरसा बना दिता है, एक क़यामत तक उन्होंने कबर के अंदर स्वाब पहुँचना है। असी तो मस्जिद की टूटी एक टुट जाए तो लिया के नहीं ना लाते, पक्खा खराब हो जाए तो लाना मौत समझने, उंज भावें जिन्ने मर्जी पैसे लो, मौलवियों मंगण तो इलावा काम है कोई। वो मेरे भाई मसाजद का ध्यान रखना, मसाजद की सफाई करना। जाओ मैं थोनों एक गल दावे ना कहना, जिहड़ा बंदा कहंदा मेरी दुनिया के अंदर ए परेशानी ए नहीं जाती, मस्जिद दियां लटरीना साफ करे, अगर कायनात दा रब ओहदी सारियां परेशानियां नूं धो के ना रखे तो मैनूं फड़ ले। इस वास्ते मेरे भाइयों ये किवें हो सकता है, किस तरह हो सकता है कि अल्लाह के घर की सफाई करिए तो रब परेशानियां न दूर करे। नबी अलैहिस्सलाम ने फरमाया क़यामत नूं अल्लाह आवाज देगा, मेरे गुआंढी किथे ने, मेरे हमसाए किथे ने। 3 दफा अल्लाह ने कहना ऐ ना जीरानी, ऐ ना जीरानी। फरिश्ते आंदे ने फतकुलुल मलाइकतु रब्बना मन यंबगी अन युजाविरुका, अल्लाह किन्ना गुआंढियां दी गल कर दियो। फरमाया जेडे दुनिया च मेरियां मसीतां बनाते हैं, मस्जिद की सफाई करते सन, मस्जिद का ख्याल रखते सन, अज मैं रब उन्होंने अपने अरश के पाए का गुआढ़ देंगा। हाफिज याह्या अजीज मीर मुहम्मदी रहमतुल्लाह अलैह उन्हां दे ड्राइवर ने गल सुनाई, कहने लगे पूरी जिंदगी हाफिज साहब ने ना मरकज बदर दियां लैटरीना खुद साफ कीतियां। रात के 2 बजे उठ के ना उन्हें जिदन साहब करो मैनू कहना भी कैमिकल लै ही लिया के रख दें, मैं रख देना, तो रात को फिर हाफिज साहब ने अपना सारा मूँह वलेट के ना ताकि मैनू कोई वेख के पहचाने ना, तो मस्जिद दियां लटरीना खुद धोंदे हुंदे सन। तो मैं बड़े बड़े बंदे वेखे जे जेड़े जीरो तो हीरो बनते वेखे ने। इन्हां दे अंदर मियाँ नज़ीर सियालकोट वाले भी सन, किराए का मकान सी, एक कमरे च रहिंदे सन, मस्जिद दियां लैटरीना साफ करनियां शुरू कर दित्तियां, अव्वल मस्जिद मौजूद है। तो अल्लाह ने उन्होंने फिर की दिता, 5 फैक्ट्रियां का मालक बनाया, वो को कम अज कम 10,000 तो उत्ते बंदा जिहड़ा ही काम करता सी, ते दौलत का पता ही कोई नहीं सी। 2 कनाल च उन्हें मस्जिद बनाई जिथे अमानुल्लाह मुजाहिद साहब खतीब रहे ने। ते ओहदे मरण तो बाद पुत्र मस्जिद च विच नहीं आए, कोठियां विक गईयां, कारखाने विक गए, अज किराए के मकाना च रुलते फिरते हैं। अल्लाह दे घर दी राखी करना, घर की हिफाजत करना असी सब विशाना भी तोहीन समझने, सब विशाना। मेरे भाइयों मस्जिद ना प्यार कीजिए, अल्लाह दे घर ना प्यार करो, अपने बच्चों को कुरान दे हाफिज बनाओ। मेरा अपना वाकया सुन लो, मेरी वालदा मोहतरमा साडे पिंड दे अंदर 2 रोज़ा कॉन्फ्रेंस हुंदी सी, 2वें दिन उलामा का खाना मेरी अम्मी पकाते सन। देसी मुर्गे इकट्ठे करने पूरे पिंड चों, जलसा उन तो महीना पहलू इकट्ठे करने शुरू कर देने। तो मैं एक दिन क्या अम्मी तुहां रोटी का कोई ठेका चुकिया, होर भी बंदे पकान, साडे पिंड च एडे एडे अमीर लोग ने, चौरी ने, ये नहीं पका सकते। तो मैंने जवाब की दिता, पुत्र ये गल अज कहनी है, अगों ना कहीं इन्हां उलामा दी मैं खिदमत करांगी तो रब तैनूं आलिम बनाएगा। और सारा सदका जारिया टोटल जिहड़ा ना मैनू पढ़ाने च दीन मेरी वालदा दा हत्थ। मैं नाजरा कुरान भी अपनी मां को पढ़िया, मैनू ये भी याद है कि फसयकफीकहुमुल्लाहु व हुवस समीउल अलीम। मेरी जबान तो नहीं चढ़ता तो अम्मी कपड़े धो रही थी, वो डंडा मेरे लक च मार देता। मैनू ये भी याद, अज मेरी मां कबर च पई है, मैं रो रो के ਉਹਦੇ वास्ते दुआवां करना, रो रो के जनाजा पढ़ाया है। मैनू यकीन है कि मेरा माँ बाप इंशाअल्लाह ताला डायरैक्ट जन्नत के अंदर है, क्योंकि जेड़ा बंदा वलद साले नेक औलाद, ये तो बड़ा सदका जारिया कायनात च है ही कोई नहीं। नबी अलैहि सलाम की एक हदीस और सुन लो, जो औलाद कहती है ना रब्बना ग़फ़िरली वली वालिदैया वलिल मुमिनीना यौम यक़ूमुल हिसाब, एक दर्जा रब जन्नत च बुलंद कर दे जे,
وہ درجہ کڈا ہے؟ کما بین السماء والارض، جنہ زمین اسمان دے درمیان خلا ہے، ایتھوں لگ کے جنہ آسمان ہے نا، ایڈا وڈا درجہ ہے جنت دا۔ تے پتر 5 دفعہ کہندا ربنا اغفر لی ولی والدی وللمؤمنین یوم یقوم الحساب۔ 5 درجے روز دے وعدے نے، روز دے 5۔ تے جے پتر نو دین پڑھایا ہوئے گا تے دعا کرے گا، جے دین ہی نہ پڑھایا انہوں نماز ہی نہیں آؤندی، دعا گھٹا کرنی ہے۔ خدا را میرے بھائیو دوستو بزرگو، ایک بچہ مسجد دی زینت بنا دیو، ایک بچہ۔ خدا دی قسم کھا کے کہنا قیامت دا دن ہوئے گا میدان محشر چ، اللہ تینوں سونے دا تاج پہنائے گا جدی روشنی آسمان دنیا دے سورج نالوں 70 گنا تیز ہوئے گی۔ اور صحیح ترغیب و ترہیب چ علامہ البانی نے حدیث آندی ہے، جڑا حافظ قرآن ہے اپنے خاندان دے 10 بندے جنہ تے جہنم واجب ہوئے گی، یہ اللہ دی عدالت چ سفارش کرے گا، اللہ انہاں 10 نو جنت دے اندر داخلہ دے دے گا۔ یہ کوئی معمولی کیس نہیں۔ اے مدارس، اے مسیتاں، اے مدرسے، بیبیو تسی بھی اپنے بچیاں نو دین دی طرف راغب کرو۔ پہلی درسگاہ ماں دی ہوندی ہے۔ مولانا حبیب الرحمان یزدانی رحمت اللہ علیہ بسپنو دے اندر تقریر کرن گئے، مولانا اعظم صاحب دا پنڈ سی قاری صاحب، شیخ الحدیث مولانا اعظم صاحب، انہاں دا پنڈ تے میرا پنڈ نال نال ہی گئے تقریر کرن، جدھر مولانا صادق سیال کوٹی فوت ہوئے، منوے بھی یاد، کدوان دے وچوں دی پیدل چل کے گئے قاری صاحب، کدوان دے وچ یزدانی صاحب دے کپڑے سارے بھر گئے، ساڈے پنڈ ماسٹر عبدالغفور صاحب انہاں دا تحمد بن کے نا ماسٹر عبدالغفور دا تے قمیض پا کے 2.5 گھنٹے یزدانی صاحب نے تقریر کی تھی۔ میں وہ نیشنل دی ٹیپ ہے پھڑی ہو تو میں 5ویں پارے حفظ کرنا سا، تے میری والدہ محترمہ میں بار بار کھڑیاں نے تے 2.5 گھنٹے کھلو کے روندیاں ہی رہیاں تے ایک کوئی الفاظ سی، اللہ میرے یوسف نو بھی اس طرح عالم بنا دے۔ ماں دی دعا جڑی ہے نا وہ بڑا کم کر دی ہے۔ اس واسطے میرے بھائیو اپنے بچیاں نو قیمتی اساسہ نے دنیاوی تعلیم دیو، اسی یہ منکر نہیں، لیکن دین بھی پڑھاؤ۔ ہن بڑے بڑے MBBS ڈاکٹر نے، بڑے بڑے انجینئر نے جنہاں نو فرضی غسل دا نہیں پتا، جنہاں نو نماز نہیں آوندی، جنہاں نو تکبیر نہیں آوندی، ڈگریاں کائنات دیاں ساریاں کول نے۔ اگلے دن ایک ڈاکٹر میرا دوست MBBS فوت ہویا، وہ دا ایک کوئی بیٹا وہ بھی MBBS، وہ رو رہا ہے، آندہ بعد دنیا دیاں ڈگریاں دے کے ٹر گیا تے جنازے دی دعا یاد ہی کو نہیں کرائی۔ دنیاوی تعلیم دیو، اسی یہ منکر نہیں، لیکن خدا را اپنے بچیاں نو دین دی تعلیم نہ آراستہ کیجئے۔ اللہ دین پڑھان دی، قرآن پڑھان دی اللہ توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں تہاڈا تمام ساتھیاں دا مشکور ہاں، شیخ صاحب دا بھی اللہ تہاڈا آنا قبول و منظور فرمائے، شیخ صاحب دا بیان کرنا قبول و منظور فرمائے۔ اج دا یہ پروگرام الحمدللہ حاجی محمد اشرف صاحب رحمہ اللہ میرے بھائی اور حافظ محمد عارف شاکر رحمہ اللہ، وہ میرے بڑے سن، اس ادارے دے بانی سن۔ اج الحمدللہ چوہدری صاحب نو اللہ جزا دے، وہ بغیر دعوت و تشریف لے کے آئے، اللہ انہاں دا آنا قبول و منظور فرمائے۔ تو میں اپنی بھتیجی کو لگیا رمضان تے اینڈ تے، وہ کہن لگیاں بھی چاچو جان میرا دل کردا ہے کہ تسی کوئی پروگرام کراؤ تے ابو واسطے دعا کراؤ۔ یہ اج دا پروگرام انہاں دے بچیاں واسطے انہاں نے رکھایا کہ حاجی صاحب واسطے دعا کرنی ہے۔ دیگر لالا مبارک اور وہ نال بھائی بھولا، دیگر ساتھی جڑے بھی دنیا تو گئے نے میرے نال ساتھی، اللہ سب دی آخرت بہتر فرمائے تے دعا کرنی جی انہاں واسطے اللہ۔ ہاں جی بھائی صدیق مغل صاحب، بھائی نواز صاحب، الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی عباد المرسلین۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔
اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید رب ارحمہما کما ربیانی صغیرا ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب اللہم اشف مرضانا مرضى المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات۔ اللہ جتنے مسلمان بیمار نے صحتاں عطا فرما۔ ساڑھے حاجی اشرف صاحب، رانا اسد صاحب اور دیگر رفقاء جتنے دنیا تو چلے گئے، اللہ سب دیاں قبران جنت دے باغیچے بنا۔ حاجی اشرف صاحب دی قبر نو اللہ جنت دی کیاری بنا۔ اللہم ادخلہ الجنت الفردوس وعیذہ من عذاب القبر ومن عذاب النار۔ اللہم نور قبرہ اللہم برد قبرہ اللہم اجعل قبرہ روضۃ من ریاض الجنہ۔ حافظ عارف صاحب دی قبر نو بھی اللہ جنت دی کیاری بنا۔ جنہیں ساڑھے عزیز و اقارب نمازی، ساڑھے دوست احباب، حضرت قاری صاحب دا ساتھ دین والے ساتھی دنیا تو چلے گئے، اللہ سب دیاں قبروں نو اپنے نور نہ منور فرما۔ جنہیں دوست احباب آئے، جنہاں نے مدرسہ بنایا، مسجد بنائی ہے، اللہ تعالیٰ انہاں دا اے صدقہ جاریہ اپنی بارگاہ قبول فرما۔ اللہ وہ دنیا تو چلے گئے نے، اللہ انہاں دیاں قبراں تے کروڑا رحمتہ نازل فرما۔ ہاں کرنے اور دو ساتھ، ہاں جی قاری صاحب دی مشیرہ بیمار ہے، اللہ تعالیٰ انہوں نے صحت عطا فرمائے۔ اس طرح جتنے دوست احباب آئے، میریاں ماما بہنہ بیٹیاں آئیاں، اللہ سب دانا قبول فرما، سب نو دنیا آخرت دیاں نعمتاں نہ مالا مال فرما۔ ساڑھے چودھری عاشق جٹ صاحب، اللہ تعالیٰ انہاں دی زندگی دے اندر برکت عطا فرمائے، انہاں نو صحت والی لمبی زندگی عطا فرمائے، اور دین دے کام جڑے نے اللہ انہاں نو بڑھ چڑھ کے کرن دی توفیق عطا فرمائے۔ اور جتنے دوست احباب آئے، بچے آئے، نوجوان بوڑھے آئے، ماما بہنہ، اللہ سب نو دنیا آخرت دیاں نعمتاں نہ مالا مال فرما۔ ساڑھے بھائی حاجی راشد صاحب نے، انہاں دے بھائی اور انہاں دے والدین دیاں قبراں نو اللہ جنت دیاں کیاریاں بنا۔ میرے مولا جتنے مسلمان ہسپتالاں کراں جی بیمار پئے نے، اللہ شفاواں عطا فرما۔ ساڑھے قاری عبدالحفیظ صاحب فیصل آبادی، اللہ انہاں دی قبر تے بھی کروڑا رحمتہ نازل فرما۔ اللہ قاری صاحب دیاں محنتاں قبول فرما، قاری صاحب دی تبلیغ جنی انہاں کی تھی اللہ اپنی بارگاہ قبول فرما۔ میرے اللہ جتنے مسلمان بے اولاد نے نورینہ اولاد نصیب فرما، جنہیں بے نماز نے اللہ نمازی بنا۔ اللہ جنہ نے اس مرکز نو بنایا ہے، تعاون کیتا ہے، قاری صاحب دے نال چل رہے نے، تعاون کر دے نے، اللہ سب دے رزق مال و جان چ برکات نازل فرما۔ اللہ جڑے بچے بچیاں پڑھ دے نے، اللہ انہاں دے سینیاں نو قرآن حدیث واسطے کھول دے۔ اللہ ساڑھے حالات تے رحم فرما، ساڑھے گناہاں نو درگزر فرما۔ ساڑھے اللہ میرے والدین دی قبر تے کروڑا رحمتہ نازل فرما، میرے چاچو دی قبر نو حد نظر تک فراق فرما۔ میرے اللہ جنہ دے عزیز و اقارب چلے گئے، اللہ سب دی بخشش فرما۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔ مدثر اسلامک سینٹر والے آئے نے، بھائی